میرے اگلے بلان والے جیہڑے شاعر، انہاں دے آن توں پہلاں اک شعر ایویں یاد آ گیا۔ لمی گل میں کوئی نہ کرساں۔ اوئے، کسے کہیا مجنوں نوں، مجنوں تیری لیلیٰ تے کاہلی اے۔ کسے کہیا مجنوں نوں، مجنوں تیری لیلیٰ تے کاہلی اے۔ مجنوں کہندا فیر کی ہویا، میں کیہڑا ویاہ لئی اے۔ مجنوں کہندا فیر کی ہویا، میں کیہڑا ویاہ لئی اے۔ تے میں گیا جھوٹے پیر کول خوشحالی دی دعا لئی۔ میں گیا جھوٹے پیر کول خوشحالی دی دعا لئی، میری مگروں کسے لیلن دی جتی چا لئی۔ لو جناب، اس توں بعد اگے ساڈے اک ویر نے اک فرمائش کیتی اے کہ ملنگی صاحب، تساں اک گل کیتی آ، تے میں اوہ گل سنانا چاہواں گا۔ اک واری اک ملنگ جاوے پیا، میرے علی دا ملنگ، کیونکہ اسیں علی نوں منن والے آں، سارے من ای بیٹھے ہو۔ اک علی دا مانی جاوے پیا، اک ملنگ جاوے پیا، تے منکر اوہنوں آہندا، اوئے، اوئے توں بڑا علی علی کردا پیا ایں، او تیرا ایڈا علی اے، توں اوہنوں آکھ میری لت بھنے۔ او ملنگ دے کول متارا، اس آپ بھن چھڈی۔ اس آکھیا ایڈے نکے کم میں علی نوں کدی نہیں آکھے، میں آپے بھن لینا ہوناں۔ تے اوہدے وانگ علی نوں منن والے ہوئے کہ نعرۂ حیدری زندہ باد۔ لو جناب، میرا اگلا آن والا شاعر۔ یا علی، یا علی، یا علی، یا علی، مولا۔ ساڈے اج دے مہمان شاعر، جیوندے وسدے رہو۔ ساڈے اج دے مہمان شاعر فخرِ لالیاں، فخرِ جھنگ، فخرِ پنجاب، محترم برادرم، ساڈے وڈے بھائی، آڈیو کیسٹاں دا شہزادہ عابد حسین تمیمی صاحب دے لائق تے نامور شاگرد، ادب دی دنیا دا شاعر، تمیمی صاحب دی ملک شاخ، فخرِ چنیوٹ جناب عزت مآب محمد حیات فرحت عرف لالیاں۔ تالیاں تشریف لیا رہے نیں، زوردار تالیاں وچ جناب محمد حیات فرحت صاحب۔ کیا بات ہے! انہاں دا اک لائن یاد ہے، دکھ فرحت نوں لگدا ہے اس گل دا، داستان مرداں دا تساں مرداں وانگ نبھائی نہیں۔ تاڑیاں مار کے، تساں بغیر چپ رہ کے نا مرداں نی گل نہیں کیتی۔ تاڑیاں مار کے دکھاؤ بھئی۔ کیا بات، جیوندا وسدا رہو۔ اور انہاں دے اک دوہڑا، اک لائن مینوں یاد ہے، میں اکثر اوقات ریڈیو تے بہہ کے او سناندا رہنا اپنا، بے درد فرحت تے رنج وطنا اے، توں لگدے چھڑائے، اجے میں کوڑا۔ لو جناب، میری مراد محمد حیات فرحت، زوردار تاڑیاں، قسم رب دی بہت وڈا فنکار۔ جیوندے رہو۔ تمام خصوصی مہمانانِ گرامی و شعراء کرام، محترم برادرم عزت مآب جناب سید زوار حسین شاہ صاحب، بزمِ بانی، بزمِ قلندر دے بانی اور اس مشاعرے دے مالک جناب فخرِ چنیوٹ سید قلندر بابا شیرازی صاحب و شعراء کرام، میرے وڈے بھائی جناب یاسر ملنگی صاحب، میرا مشاعرہ کجھ اس قسم دا ہے، تہانوں شعر سنانے نیں۔ میرا مقصد آن دا ہے کہ میں مقصدِ مشاعرہ دسنا ہے کہ کس مقصد کان مشاعرہ کرایا گیا ہے۔ کیا بات ہے، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ادب دی دنیا دے وچ شعراء کرام کافی تسی سندے پئے ہو، جھنگ توں، ملتان توں، لیکن اسی انہاں دے بالمقابل ادب دا مقابلہ کردے ہوئے مشاعرہ ترتیب دتا ہے۔ جس طرح کہ نجمی اور ائمہ نے، کشنود نے وغیرہ مشاعرہ پڑھیا ہے، اسے دی کاپی ہے۔ لیکن ایہہ مشاعرے دا مقصد ہے مین کہ مشاعرہ چنیوٹ وچ ہے اور چنیوٹ دے وچ اک ادب زندہ ہے اور ادب دا سورج اک ابھردا ہے، جس دا ناں عابد تمیمی ہے۔ اس دی یاد دے وچ ایہہ مشاعرہ منایا جاندا ہے۔ اساں انہاں شاعراں نوں دسنا چاہنے ہاں کہ چنیوٹ دے وچ وی ادب ہے۔ آہا، واہ بھئی واہ، واہ۔ ٹائم دی پابندی ہے، میں رباعی توں عرض کردا، بلکہ یاسر ملنگی صاحب، سید زوار حسین شاہ صاحب اور سید قلندر بابا شیرازی صاحب نوں مخاطب مسدس بیان کردا کہ غریب ہووے، امیر ہووے، فقیر ہووے، ولی ہووے، چمن ہووے یا پھل ہووے یا پھل دی کائی کلی ہووے۔ آہا، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ سکھ ہووے، عیسائی ہووے یا کافر دی تلی ہووے، ارادہ پاک صاف ہووے، بھاویں الٹی چلی ہووے۔ واہ، واہ، واہ۔ نیت اپنی عرب ہووے تے سوچ اک جا کھلی ہووے، نظر ہووے مدینے وچ تے روح مکے گھلی ہووے۔ آہا، واہ بھئی واہ۔ اے جند تے جان رہبر دی جلالی وچ جلی ہووے، پاکیزہ ماں دی جھولی وچ جوانی سچ پلی ہووے۔ آہا، واہ بھئی واہ۔ فجر ہووے، دوپہر ہوون یا دیگر وی ڈھلی ہووے، میرا فرت عقیدہ ہے، میں خود ازما کے ڈٹھا ہے، اوہنوں دوزخ دا ڈر کوئی نہیں جیہدا مرشد علی علی ہووے۔ ہائے ہائے، واہ بھئی واہ۔ اے یا علی، یا علی، یا علی، یا علی۔ واہ واہ، واہ واہ۔ جیوندا۔ سید زوار حسین شاہ صاحب دی نذر قطعہ۔ ساڈی وس تے ادب، ساڈی وس تے ادب دی جا ہے۔ آہا۔ ساڈی وس تے ادب دی جا ہے، ساری محفل دا سربراہ ہے۔ آہا۔ ادب دی محفل شالیمار اچ کراون آلا زوار شاہ ہے۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ اور میرے وڈے بھائی، بہت ہی پیارے، فخر فیصل آباد، ریڈیو ٹی وی دے آرٹسٹ جناب یاسر ملنگی صاحب دی نذر۔ بسم اللہ۔ اگاں واسطے ساڈا اے پکا اے سنگی۔ ہائے ہائے ہائے، واہ بھئی واہ۔ اگاں واسطے ساڈا اے پکا اے سنگی، جس آ کے ساڈی اے محفل چا رنگی۔ واہ واہ واہ۔ ایف ایم ریڈیو توں تشریف لایا اے، میرا وڈا بھائیا اے یاسر ملنگی۔ کیا بات، واہ۔ تساں تے کیتی جائے گل ساری ننگی۔ ہائے، واہ واہ، جیوندا جی۔ تاڑیاں بھائی، تاڑیاں۔ جیوندے وسدے رہو، جیوندے وسدے رہو، جیوندے وسدے رہو۔ اور شعر ملک شریف صاحب، ریاض ورا صاحب اور محترم سید قلندر عباس شیرازی صاحب اور پیر زوار حسین شاہ صاحب کہ میرا ضلع چنیوٹ اے، اے ادب دا گھر ہے، آہا۔ ایتھے ادب پڑھایا ویندا ہے۔ واہ، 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 واہ۔ میرا ضلع چنیوٹ اے، اے ادب دا گھر ہے، ایتھے ادب پڑھایا ویندا ہے۔ اس مٹی نوں رب سائیں شرف دتا ہے، تائیں وزن سنایا ویندا ہے۔ واہ، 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 واہ۔ اور اے مرکز اے کل شہراں دا، ہر شہر بلایا ویندا ہے، تائیں فرحت روزانہ کوئی نہ کوئی اسٹیج سجایا ویندا ہے۔ ویندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور توجہ کرنی بھائی شریف صاحب کہ میں فقر دا سجن لکھاری ہاں، نالے ادب میری بنیاد ہے۔ آہا، آہا۔ یاسر ملنگی صاحب، میں فقر دا سجن لکھاری ہاں، نالے ادب میری بنیاد ہے، میری شاعری شغل مذاق نہیں، مینوں عشق کیتا برباد ہے۔ واہ بھائی واہ۔ میں فرحت کوئی بے استادا نہیں، آہا۔ میرا عابد ہے استاد اے، میرے لفظ محتاج نہیں مجمعے دے، میں کھوہ کے لیساں داد اے۔ داد اے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور جے بندے شاعری دا مذاق کردن، شعراء کرام اور عوام، شاعری مذاق نہیں، ایک محکمہ، ایک ادارے دا ناں ہے۔ میں یاسر ملنگی اور سید زوار حسین شاہ، بلکہ پوری عوام چنیوٹ دی مخاطب ہو کے شعر دی قیمت دسن لگا۔ کیا بات۔ کہ تینوں کے پتہ شعر دی قیمت دا، اے کیڈا شعر خزانہ ہوندا ہے۔ آہا، واہ بھائی واہ، واہ۔ تینوں کے پتہ شعر دی قیمت دا، کیڈا شعر خزانہ ہوندا ہے۔ کوئی شاعر شاعری دی حد تک نہیں، ایہدے اندر زمانہ ہوندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور اینوں شیراز وٹو، اینوں تائیں تاں نصف ولی آہدن۔ آہا۔ اینوں تائیں تاں نصف ولی آہدن۔ ایہدا پاک یارانہ ہوندا ہے، ہووے شاعر تاں فرحت ولی بندا، اے کدن دیوانہ ہوندا ہے۔ دیوانہ ہوندا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، جیویں۔ اور شعر یاسر ملنگی صاحب، ملک فیصل صاحب۔ جی، بسم اللہ۔ ایڈی شاعری کرنی سوکھی نہیں، آہا۔ نہ شاعری یار مذاق اے۔ آہا۔ ہر لفظ تے شاعر دا خون وٹیندا اے، دکھ شاعر دی فرحت خوراک اے۔ کیا بات۔ شاعری آ گئی اے ہتھ شاعراں دے، آہا۔ تائیں ہو گئے شاعر ہلاک اے۔ انہاں شاعراں تائیں گلوین توں پھد کے کر چھڈیا اے ادب نوں چاک اے۔ چاک اے، واہ بھائی واہ، واہ بھائی واہ، جیویں۔ اور دو شعر بھائی یاسر ملنگی صاحب۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ ساڈا کسے دے نال مقابلہ کوئی نہیں، اسی ادب دے فرحت لکھاری ہاں۔ آہا، واہ بھائی واہ۔ نہ قلم ساڈا بے مقصد ہے، نہ اسی کوئی شاعر بازاری ہاں۔ آہا۔ نہ مطلب لالچ کدی ذہن تے رکھیا ہے، نہ زر دے سجن پجاری ہاں۔ واہ۔ سانوں چھلے تے ایزی لوڈ نہیں آندے، اسی لکھدے لفظ معیاری ہاں۔ ہائے ہائے ہائے، واہ بھائی واہ، اج تے کیا بات تے بن چلیا جی۔ جی، توں بھلا ہویا ہے ملتان تے جھنگ دا۔ آہا۔ توں بھلا ہویا ہے ملتان تے جھنگ دا۔ آہا۔ چنیوٹ ادب دا گھر ہے۔ ایتھے فرحت وزن تے قافیے دا نت میچا ویندا بر ہے۔ واہ۔ گلوکار تے شاعر ہزاراں ہن۔ سر لے دا وکھرا در ہے۔ در ہے۔ ایتھے چھلے مندریاں نہیں چلدے، ہر بشر تخیل گر ہے۔ گر ہے، واہ بھائی واہ، کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ جی واہ۔ اور دو دوہڑے میں فرمائشی ملک شریف صاحب، ایہہ دوہڑا خصوصاً سید زوار حسین شاہ صاحب دی نذر کہ اس سٹیج دا کی مطلب، اج دے مشاعرے دا کی مقصد؟ کیا بات ہے، کیا بات۔ کی مقصد ہے؟ اج وت ہک ادب دی محفل دا، اج وت ہک ادب دی محفل ہے اس پارک شالیمار اچ۔ واہ۔ اج وت ہک ادب دی محفل ہے اس پارک شالیمار اچ۔ اساں ادب نوں روشن کرنا ہے، نالے رکھنا ہے فرحت معیار اچ۔ کیا بات ہے، واہ۔ زندہ رکھنا ہے بزم عابد نوں شاعری دے مین بازار اچ۔ واہ۔ اسی ہر ہک شاعر دے خادم ہاں، کوئی فائدہ نہیں تکرار اچ۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ اور دو دوہڑے یاسر ملنگی صاحب، تہاڈی نذر۔ میں صدقے جاواں، میں صدقے۔ ایہہ میرا مقصد آہی، دو شعر۔ مینوں ملک شریف صاحب کہ میں عشق آں نقش آدم وچ۔ ہاں ہاں۔ توں مینوں بھاویں عام مسافر سد۔ واہ، واہ۔ یاسر ملنگی صاحب۔ واہ بھائی واہ۔ میں عشق آں نقش آدم وچ۔ توں مینوں بھاویں عام مسافر سد۔ واہ۔ میں چھل آں پیار دے دریا دی، پانی کم دا سد یا وافر سد۔ کیا بات ہے، واہ بھائی۔ اور ہک رہبر دی ہاں ڈھونڈ دے وچ۔ بھاویں صادق سد، بھاویں جعفر سد، تیری فرحت میں پوجا کرن آیا، بھاویں مسلم سد، بھاویں کافر سد۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اور شعراء کرام، سید زوار حسین شاہ صاحب، ملک شریف، کہ مینوں سوچ کے کھولیں اے علم دا تاجر، میں فقر دی اہم کتاب ہاں۔ واہ بھائی واہ، واہ جی واہ۔ مینوں سوچ کے کھولیں اے علم دا تاجر، میں فقر دی اہم کتاب ہاں۔ میرے ہر ورقے تے معرفت ہئی، میں سچ دا عجب نصاب ہاں۔ کیا بات ہے، کیا بات۔ اور میرا فرحت مصنف کوئی درویش ہے۔ میرا فرحت مصنف کوئی درویش ہے۔ واہ۔ عملاں دا سخت حساب ہاں۔ مینوں پڑھ کے اگ وچ ساڑ نہ چھوڑیں، کسے سائیں دا خاص خطاب ہاں۔ کیا بات ہے، واہ جی واہ۔ دو دوہڑے عوام واسطے۔ حالات غریب بنا چھڈدن، بندہ ذہنی طور امیر ہوندا ہے۔ کیا بات، کیا بات۔ حالات غریب بنا چھڈدن، بندہ ذہنی طور امیر ہوندا ہے۔ دل ہر دا فرحت وسیع ہوندا ہے، گو شکلوں دسن فقیر ہوندا ہے۔ فقیر ہوندا ہے، واہ جی۔ اور دکھی بشر دی زندگی، زندگی کائی نہیں۔ بھاویں جتنا صاحب جاگیر ہوندا ہے۔ اتوں ویکھیاں ہی ماس نروئے دسدن، وچوں ہر دا دکھ کشمیر ہوندا ہے۔ کشمیر ہوندا ہے، واہ جی واہ۔ اور ریکارڈنگ اس مشاعرے دی سی ڈی ساڈے بھائی کوی ساؤنڈ سسٹم سرگودھا روڈ چنیوٹ توں تسی خرید سکدے ہو۔ انہاں دے تعاون نال مشاعرہ ہو رہیا ہے۔ انہاں میرے ذمے ڈیوٹی لائی آہی۔ اور آخری شعر۔ جی۔ جیویں سر دا صدقہ کھا ویندا ہے جن بھوت تے سخت بلائیں نوں۔ آہا، واہ بھائی واہ، واہ۔ یاسر ملنگی صاحب۔ صدقے جاواں، صدقے۔ اور شعراء کرام اور عوام چنیوٹ دی، ادب جیہڑا بندے شاعری سنن آئے ہن۔ میں عرض کر رہیا آخری شعر، جیویں سر دا صدقہ کھا ویندا ہے جن بھوت تے سخت بلائیں نوں، انجے وانگ محبت سجناں دی کھا ویندی ہے ہجر سزائیں نوں۔ کیا بات، واہ بھائی واہ۔ انجے وانگ محبت سجناں دی کھا ویندی ہے ہجر سزائیں نوں۔ واہ واہ۔ اور شالا لگدے نمک حلال ہوون، آہا، واہ۔ بن آپ نہ چھوڑن باہیں نوں۔ واہ۔ کتے جیڈے وی نمک پلیت ہوون، کدی فرحت نہیں وڑدے سائیں نوں۔ سائیں نوں، واہ بھائی واہ۔ کیا بات ہے، زوردار تاڑیاں بسمل محمد حیات فرحت واسطے۔ ساڈا اس چنیوٹ دا لالیاں دا بڑا وڈا شاعر ساڈے کول ماشاءاللہ۔ لو جناب، دو چار گلاں فیر ساڈے جنہاں انتظار جیہڑے مقابلے دا، اس پاسے جاواں گے۔ لو جی، اس پہلاں اگے گل کیتی ہے نا ایزی لوڈ دی، سماں دی گل کیتی آ تے ملنگی عادت توں مجبور ہے۔ میں اگے وی گل آکھی آ، مینوں انہاں آکھیا ملنگی صاحب سنجیدہ مشاعرہ کرنا، میں آکھیا یار میں توں سنجیدہ نہیں بلیندا، پتہ نہیں کی گل ہے جی، ماڑی قسمت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الف اللہ چمبے دی بوٹی، مرشد من میرے وچ لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو۔ جئیں بوٹی لائی ہو۔ اج دا پنجابی مشاعرہ، جیہدے وچ ساڈے بڑے مشہور شعراء کرام ساڈے کول اس ویلے موجود نیں۔ میں سب توں پہلاں میں ساڈا جیہڑا اج دا اسپیشل پنجابی مشاعرے دی ریکارڈنگ دے، مشاعرے دے بانی جناب، جنہاں خصوصی تعاون کیتا، انہاں نے کہیا سی پورے پنجاب دے وچ ایہدی video and audio cassette, CD جیہڑی جناب ایہدی جناب پوری ریلیز کیتی جاسی۔ ایندا سارا خرچہ جناب KS Kabhi sound service, movie point, Sargodha road, Chiniot دے پروپرائٹر محمد اشرف کبھی صاحب دے ولوں ایہہ جناب تہاڈے تک پہنچایا جا رہیا ہے۔ ایہناں دے نال ہی میں سب توں پہلاں اپنے دو شعراء کرام نوں مقابلے واسطے بلاساں۔ میری مراد ساڈے اس فخر چنیوٹ، فخر پنجاب، ملک محمد نواز فیصل دے لائق شاگرد، عزت مآب قبلہ میاں رانجھا عرف رانجھو صاحب۔ ساڈے کول زوردار تاڑیاں جناب میاں رانجھا عرف رانجھو صاحب واسطے۔ جی بالکل، انہاں دے نال ہی مقابلے تے میں بلاواں گا فخر چنیوٹ، جناب پنجاب دا دل، اشرف دے لائق شاگرد، کوٹ محمد یار توں آؤن والے ساڈے مہمان جناب صوبے خاں سفری صاحب، کوٹ محمد یار چنیوٹ۔ تے زوردار تاڑیاں۔ انہاں آپس وچ مقابلہ، میں اگے وی آہندا ہوناں، مقابلہ کوئی نہیں، صرف دو پھلاں دی خوشبو سنگھانی ہے۔ تسی خوشبو سنگھ کے تاڑیاں مارنیاں تاکہ پتہ لگے آؤن والے فنکار جدوں سٹیج تے آؤندا ہے، تہانوں کسے روپیاں دا نہیں، کسے شے دا نہیں، صرف تہاڈی داد دا بھکھا ہوندا ہے۔ اپنی داد دے کے ہک واری انہاں دا مان، انہاں دا سینہ چوڑا کر دیو۔ زوردار تاڑیاں انہاں میرے دوواں شاعراں واسطے۔ جی بسم اللہ۔ مہربانی ملنگی۔ جیوندے وسدے رہو۔ جا میری مراد میاں رانجھا عرف رانجھو صاحب تے جناب صوبے خاں سفری۔ جی بسم اللہ۔ جناب ملک مختار حسین کھوکھر صاحب، چوہدری ریاض حسین ورا صاحب، گل ہجر دا اے طوق وکھرا اے، دل دے مومن دا ذوق وکھرا اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ گل ہجر دا اے طوق وکھرا اے، دل دے مومن دا ذوق وکھرا اے، نیزے اتے قرآن پڑھدا اے، پیر میرے دا شوق وکھرا اے۔ کیا بات ہے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساریاں دوستاں نوں محبت بھریا سلام۔ واہ۔ یا علی مدد۔ مولا علی مدد۔ بھاویں لکھ واری چکن در اپنے توں، اساں مڑ وی آندیاں رہنا اے۔ زوار حسین صاحب۔ آہا، واہ جی واہ۔ بھاویں لکھ واری چکن در اپنے توں، اساں مڑ وی آندیاں رہنا اے۔ ساری زندگی انہاں دی چوکھٹ تے وانگوں کتیاں باندیاں رہنا اے۔ کیا بات ہے، واہ جی واہ۔ واہ ہور جو سفری ہے کائنا۔ اساں انہاں دا ہی کھاندیاں رہنا اے۔ لجپال گھرانہ اے پنج تن دا، ساہ ساہ نال آندیاں رہنا اے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خوشی دی شالا نوید ہووے، پیاسی اکھیاں نوں دید ہووے۔ واہ واہ۔ ملنگی صاحب۔ بسم اللہ، بسم اللہ۔ خوشی دی شالا نوید ہووے، پیاسی اکھیاں نوں دید ہووے، اس تے جنت حلال اے بیلی، علی دا جیہڑا مرید ہووے۔ کیا بات ہے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ کیہڑی دساں سفری عبادت علی دی، مسجد دے اندر شہادت علی دی۔ واہ، سبحان اللہ، واہ جی واہ۔ جتھے ونج کے سفری توجہ کرینا ایں، اسے کعبے اندر ولادت علی دی۔ علی، واہ جی واہ، واہ جی واہ۔ مجبور دے متھے تے دوویں ہتھ حاضر، رج سجن سلام کرا لے۔ واہ بھئی واہ۔ بابا زوار شاہ۔ واہ رانجھو واہ۔ مجبور دے متھے تے دوویں ہتھ حاضر، رج سجن سلام کرا لے۔ میں عام ہوساں، بدنام ہوساں، توں خاص نوں عام کرا لے۔ واہ بھئی واہ، واہ جیویں۔ اور کھلا رانجھو صبر دا مے خانہ، آہا۔ کناں تائیں جام کرا لے۔ آئے زندگی تیرے ناں کر چھوڑی، ساتھوں اج اسٹام کرا لے۔ اسٹام کرا لے۔ واہ بھئی واہ۔ مہربانی۔ کیا بات۔ مہربانی۔ بلے، مہربانی۔ بلے۔ واہ۔ رانجھو دی آمد دا شعر ہے کہ سفری، واہ، جیندا رہو۔ ست واری گھٹ ای 100 بسم اللہ، لکھ وار میں صدقے جاواں۔ آہا، آہا، واہ جی واہ۔ ہاں جی۔ واہ۔ اکھیاں تے ٹرن قبول کریسیں یا میں تلیاں تے چاواں۔ آہا، آہا۔ بھئی تیرے گھر وچوں منگیا ہے، تیری نسل توں پنیا ہے۔ آہا۔ تینوں ہور کی میں سمجھاواں، آوے فرق نہ سفری ادب دے وچ، تینوں ایہو جہے لفظ سناواں۔ کیا بات، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے۔ ساری رات جناب دی آمد تے دل جشن منیندا وتیا ہے۔ ہائے، اور رات جاگن والیو تاڑیاں مارو۔ واہ بھئی واہ، کیا بات ہے۔ ساری رات بلے بلے، بلے بلے۔ جناب دی آمد تے دل جشن منیندا وتیا اے، دے چپ دا کفن تے پلکاں وچ بیوہ ہنج دفنیندا وتیا اے۔ آہا، آہا، واہ۔ ملنگی صاحب، خوددار دی لحد تاں موت برابر۔ آہا۔ انجے شیت ازمیندا وتیا اے، گھر ساڑ کے رانجھو غربت دا، اوندے بھرم بچیندا وتیا۔ بچیندا وتیا اے، واہ بھئی واہ۔ مہربانی۔ توں تاں سارا ہی سونا ہے پرکھ کے ڈٹھا ہے۔ ہائے، ہائے، واہ بھئی واہ، واہ، کیا کہنے۔ حماد صاحب۔ جیویں، توں تاں سارا ہی سونا ہے۔ تاں سارا ہی سونا ہے پرکھ کے ڈٹھا ہے، وچ بور ملاوٹ کائی نہیں۔ ہائے، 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 واہ بھئی واہ، واہ بھئی۔ لاغرضی کسے ویلے کر لینا ہے، بیلی ہور ملاوٹ کائی نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ واہ جی واہ۔ سن مار کے لٹیا ای سفری نوں۔ آہا۔ دل چور ملاوٹ کائی نہیں، ہک متھے دی کاوڑ بھیڑی ای، شاہ زور ملاوٹ کائی کائی نہیں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ رانجھو، آ گل بڑی بنی ودی ہے۔ توں جو وجبر ہیں تے وجبر بن، سنگ بھکھیاں نال نبھائی رکھ۔ ایتھے را۔ ہاں، اللہ بھی، کیا بات ہے۔ بہت مہربانی۔ رانجھو بڑا پڑھیا ہے، بڑا پڑھیا ہے۔ واہ بھائی واہ۔ توں جو وجبر ہیں آہا۔ تے وجبر بن، سنگ بھکھیاں نال نبھائی رکھ۔ آہا۔ میرے بھرم دی پگڑی سر توں لاہ کے گڈی وانگوں ڈھول اڈائی رکھ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ آہندا تیرا بخت عروج دی چوٹی تے۔ آہا۔ او رانجھو تے حکم چلائی رکھ۔ ہاں ہاں۔ سیک کرن نہ دے مجبوراں نوں، لت دھر کے کمبر نوائی رکھ۔ نوائی رکھ۔ واہ بھائی واہ۔ لے سفری۔ مینوں علم آ تیریاں نیتاں دا، کیتا دل مجبور چا جھلے۔ بلے۔ ملک شریف صاحب۔ بلے، بلے۔ مینوں علم آ تیریاں نیتاں دا، کیتا دل مجبور چا جھلے۔ آہا۔ تیری ہر فرمائش پئی پوری کیتی، آنی سفری شوق اولے۔ آہا، بلے وے۔ وٹے تیاں دی کدھ تے رکھدا آیاں۔ آہا۔ شاہ صاحب۔ کیا بات ہے۔ وٹے تیاں دی کدھ تے رکھدا آیاں، رہ جے تائیں بخت سولے۔ آہا۔ او تیرا حق ناہی لڑیاں منگ گھلنے، دو پتل دے دتے ہوئے چھلے۔ شاباش، شاباش۔ واہ بھائی واہ۔ کیا بات۔ رانجھو، رانجھو، چھلیاں تے گل آ گئی۔ تیری سک اچ بیلے چھیڑ کے مجھیاں، تیرا چاک سدایا ہے رانجھو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تیری سک اچ بیلے چھیڑ کے مجھیاں، آہا۔ تیرا چاک سدایا ہے رانجھو، بھل بھل کے تخت ہزارے نوں، چولا عشق دا پایا ہے رانجھو۔ رانجھو، واہ رانجھو واہ۔ تے تینوں اکثر پیار دی ونجھلی تے آہا۔ او ہکو گیت سنایا ہے رانجھو، خود منصف بن کے دس رانجھو، دوآ در کھڑکایا ہے رانجھو۔ ہائے، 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 واہ جی واہ۔ دوجا در کھڑکایا ہے رانجھو۔ میں پیا آہناں کہ جال انے اینی آپ لڑائیاں دے، ہن بالکل پھسنا ہی کوئی نہیں۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ جال انے اینی آپ لڑائیاں دے، ہن بالکل پھسنا ہی کوئی نہیں۔ آہا۔ میں وی دل تے سل رکھ چھوڑی اے، ساری زندگی رسنا ہی کوئی نہیں۔ نہیں۔ واہ جی واہ۔ اگے وانگوں سفری اودھر دا۔ آہا۔ ساون اکھی وچوں وسنا ہی کوئی نہیں۔ اوئے بھاویں نوکراں جویں نبھدی رہی، سردار نوں دسنا ہی کوئی نہیں۔ کوئی نہیں۔ واہ بھائی واہ۔ رانجھو۔ دسنا کوئی نہیں۔ ظلمت دیاں ظلمی نوکاں تے سک سجن ٹنگیندی پئی اے۔ ہائے، واہ جیویں شالا، واہ بھئی واہ، واہ بھئی۔ ظلمت دیاں ظلمی نوکاں تے سک سجن ٹنگیندی پئی اے، نالے ہجر دے تپدے تھل دے وچ میری سوچ تلیندی پئی اے۔ ہائے ہائے، واہ بھئی واہ، واہ۔ تے مٹھے سمجھ کے شربت درداں دے، آہا، او تیری کملی پیندی پئی اے، دل ورگے جھنگ دی ہائے رنجو، آہ ہیر کھڑیندی پئی اے۔ کھڑیندی پئی اے۔ ہائے، واہ، تاڑیاں مارو، کوئی حال نہیں۔ واہ جی واہ۔ زندہ باد، جیوندے رہو، واہ بھئی واہ۔ تیرے بک وچوں پانی ہور کنہاں نوں میں جیندیاں پیون دینم۔ ہائے ہائے، واہ بھئی واہ، ضد ہوئی نا، ایتھے رکھو۔ جیہڑا توں منٹھار نوں ہورویں آکھے، چھوڑا مار نہ جیون دینم۔ کیا بات ہے، کیا بات، واہ۔ سسی وانگوں سفری لاوارث۔ آہا۔ تینوں یار سدیون دینم، او بھاویں جوگی بن کے کن پڑوائے، تینوں ہیر کھڑیون دینم۔ دینم، واہ جی واہ، واہ جی واہ۔ ایتھے رکھ۔ تہاڈا وعدہ عید تے لازمی ملساں، سائیں گئے او لفظ بھلا کے۔ ہائے ہائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تہاڈا وعدہ عید تے ملنا۔ عید تے لازمی ملساں، سائیں گئے او لفظ بھلا کے، میں دل دی صاف الماری وچ رکھی خود تحریر لکا کے۔ آہا، واہ بھئی واہ۔ تے جیویں طالب علم کوئی رخصت نامہ، آہا، لکھے ہر اک سطر ٹھہا کے، القصہ اکھ معصوم دے اتھرو، رہ رنجو سجن منا کے۔ کیا بات، کیا بات ہے، واہ جی واہ۔ لدھا کجھ نہیں محسن کملیاں نوں، تینوں وچ پردیس دے گھل کے۔ آہا، آہا، واہ جی واہ۔ غلام دستگیر بیرو صاحب۔ لدھا کجھ نہیں محسن کملیاں نوں، تینوں وچ پردیس دے گھل کے۔ آہا۔ بھئی مسیں سفری سال نبھایا اے، اودراں دی کانگ نوں ٹھل کے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ویکھ اکھیں وچوں منظر ساون دے۔ آہا۔ آ وطن تے جھبدے ول کے۔ واہ۔ شب رات تے عید نصیب اچ نہ آئی، بقرعید تاں کریے رل کے۔ رل کے، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ رانجھو، بہت اچھا۔ گل ہی تے آ گئی بڑیا۔ آہا۔ بن عادت یار مسلسل گئی، اونوں تکنا اڈیاں چا کے۔ ہائے، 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 واہ، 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 واہ۔ بن عادت یار مسلسل گئی، جو اونوں تکنا اڈیاں چا کے۔ کئی پہر بیمار ہوراں روندیاں وتنا، ٹیکی نال دیوار دے لا کے۔ واہ، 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 واہ۔ اور اوہدی اودر کملیاں کر چھڈیا ہے۔ آہا۔ جو ہر گل کرنی تھتھڑا کے، پڑھے خط کل رانجھو ماضی دے، پرتا، پرتا، پرتا کے۔ واہ بھائی واہ، واہ، واہ بھائی واہ۔ تیری یاد اچ لکھنوں لکھ بیٹھاں، پہلوں پڑھن توں پاڑ نہ چھوڑیں۔ آہا، آہا، واہ بھائی واہ۔ متاں شاہی سمجھیں ہک بشر دا خون ای، انجے ضد وچ ساڑ نہ چھوڑیں۔ واہ واہ۔ منی آڑا منت ای سفری دی۔ آہا۔ مینوں سجن اجاڑ نہ چھوڑیں، اسے خط دی واپسی میں بچنے، گل ڈھول وسار نہ چھوڑیں۔ کیا بات ہے، زوردار تاڑیاں، بسم اللہ۔ والسلام۔ لو جناب، اے سن۔